بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول لعلكم
ترحمون حق سچ دی کرنی ہے گل یارو حق سچ دی کرنی ہے گل یارو جھوٹا لفظ زبان چو کڈنا نہیں تے دلوں یاری لانی ہے حضور دے نال تے لاگے پیار دا بوٹا وڈنا نہیں تے دنیا رس دیے تے رس جائے محمدی اساں دار رب کریم دا چھڈنا نہیں ہر قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفاں اس رب کائنات دی ذات واسطے جو پوری کائنات دا خالق مالک رازق دستگیر اعلیٰ کلی شیء قدیر ہے تمام قسم دیاں تعریفاں اس رب کائنات دی ذات نو سجدیاں اور پھبدیاں نے اور درود و سلام امام کائنات طبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے حضرات ذی وقار سامعین و سامعات اللہ تعالیٰ دی ذات پاک دا بے حد شکر ہے جس خالق کائنات نے اج سانو اس مقام تے مل بیٹھنے دا شرف حاصل کیتا ہے دعا کرو کہ اللہ تعالیٰ دی ذات پاک اج دا ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے حضرات ذی وقار اج دا ساڈا خطبہ جمعۃ مبارک پڑھنا اللہ تعالیٰ دی ذات پاک اپنی بارگاہ اندر قبول و منظور فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے حضرات ذی وقار آج میں اور آپ حضرات زندگی دے جس مرحلے تو گزر کے جا رہے ہیں اے زندگی دا مرحلہ اے حالات بڑا ہی پرفتن حالات جا رہے ہیں اس حالات دے اندر ہر ایک بندے واسطے مشکل ہو چکی ہے کہ وہ بندہ اپنے ایمان نو بچائے اپنے ایمان دی حفاظت کرے کیونکہ انسان دی زندگی دے سامنے طرح طرح دے فتنے آ رہے ہیں کتے موسیقی دا فتنہ ہے کتے زنا دا فتنہ ہے کتے بدکاری دا فتنہ ہے کتے شراب دا فتنہ ہے حضرات ذی وقار کتے روٹی اور کپڑے اور مکان دا فتنہ ہے حضرات ذی وقار حضرت آدم علیہ السلام تو لگ کے آج دے دن تک ہر ایک بندے دی دوڑ تیناں چیزاں دے مگر ہے ہر ایک بندہ اپنی دوڑ نو تیناں چیزاں نو حاصل کرن واسطے اپنی دوڑ نو بڑی تیزی دے نال دوڑاندا ہویا جا رہا ہے آج تو نہیں حضرت آدم علیہ السلام تو لگ کے آج دے دن تک اے نظام اس طرح ہی چل رہا ہے اور انسان نو روٹی کپڑا مکان وافر نہیں مل رہا کیوں نہیں مل رہا کیونکہ اسی اپنیاں اکھاں دا نظریہ ہی بدلیا ہے جتھے سانو اپنیاں اکھاں دا نظریہ رکھنا چاہیے دا سی نا اسی اس جگہ تو اپنیاں اکھاں دے نظریے نو پھیر لیا ہے ہٹا لیا ہے آج اسی یہ سمجھ لیا ہے کہ ہر آن والا حکمران ہر آن والا لیڈر ہر آن والا اقتدار دا خاص مند حکمران او ساڑی روٹی کپڑے مکان دا بندوبست کرے گا اور ہر آن والا حکمران بھی عوام الناس نو انہاں تیناں چیزاں دا لالچ دے کے تھے اپنیاں انگلیاں تے نچاندا ہے حضرات ذی وقار اے ساڑے روٹی کپڑے مکان دی ذمہ داری
کسی حکمران دی نہیں، کسی آن والے لیڈر دی نہیں، کسی اقتدار دے خاص مند لوگ دی نہیں، بلکہ جیڑا کائنات دا رب پیدا بھی کر سکتا ہے انسان دے روٹی کپڑے مقام دا بندوبست بھی بولو کر سکتا ہے۔ حضرات سی وقار اج بھی ساڈے ملک دے اندر غربت دا کلا کما ہو سکتا ہے، اج بھی اے تینے چیزاں وافر ہو سکدیاں نے، اج بھی ملک دے اندر شانتی ہی شانتی، امن ہی امن آ سکتا ہے۔ حضرات سی وقار کدوں آئے گا، کدوں غربت دا کلا کما ہوئے گا، کدوں سانو روٹی کپڑا مکان وافر ملے گا، جدو اسی دو چیزاں نو مننا گے تے تین چیزاں وافر ہو جان گیاں۔ اور دو چیزاں کیڑیاں نے؟ آئیے رب دے قرآن تے غور کیجئے، توجہ کیجئے، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے اس تے عمل پیرا ہوندی توفیق عطا فرمائے۔ توجہ کرنا ذرا، میری زبان تے نبی رحمت رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام بار بار آنا ہے، تسی پیار دے نال محبت دے نال نبی پاک دا نام سن کے درود پڑھنا ہے۔ توجہ کرنا ذرا، میری اور آپ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے اللہ دا قرآن پاک نازل ہون والا اس بات دا اعلان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے یا ایوہا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول لعلکم ترحمون۔ اللہ فرماندے نے اے ایمان دا دعویٰ کرنے والو، اے ایمان لے کر کے آنے والو، اے ایمان والے ہو جی اللہ جی کی گالے فرمایا اطیعوا اللہ واطیعوا الرسول لعلکم ترحمون۔ فرمایا ایمان دا دعویٰ کرنے والو میں اللہ دی اطاعت کرو نا اور میرے پیغمبر دی تابعداری کرو نا، میں اللہ دی اطاعت کرو نا اور میرے پیغمبر دی اطاعت کرو نا، میری فرما برداری کرو نا اور میرے پیغمبر دی فرما برداری کرو نا۔ اللہ اکبر، اللہ سونیا تیری گل مننا گے، تیرے پیغمبر دی گل مننا گے، تیرا کہنا مننا گے اور تیرے پیغمبر دا کہنا مننا گے، تیری تابعداری کران گے اور تیرے پیغمبر دی تابعداری کران گے۔ اللہ سونیا سانو بھی کچھ ملنا چاہیے ہے، آسمان تو آواز آندی ہے لعلکم ترحمون۔ اللہ فرماتے ہیں کائنات دے لوگو میری اطاعت کرنا، میرے پیغمبر دی اطاعت کرنا اے توڑی ذمہ داری ہے، آسمان تو رحمت نازل کر دینا میں رب قدیر دی ذمہ داری ہے۔ اللہ اکبر، اللہ پتہ لگا دو چیزاں اللہ دی رحمت دا سبب نے، جدو اسی دو چیزاں تے عمل کرانگے ساڑھے کل تین چیزاں وافر ہو جان گیاں، ساڑھے کل روٹی بھی وافر ہو جائے گی، ساڑھے کل کپڑا بھی وافر ہو جائے گا، ساڑھے کل مکان بھی وافر ہو جائے گا، ملک دی اندر غربت دا کلا کما ہو جائے گا۔ اللہ اکبر، اللہ دی قرآن دا دوسرا مقام اللہ فرماتے ہیں کتب اللہ لأغلبن، کتب اللہ لأغلبن انا ورسلی ان اللہ قوی عزیز۔
اللہ فرماندے نے کائنات دے لوگوں اللہ دی زمین تے کوئی بندہ غالب نہیں آئے گا اللہ دی زمین تے کوئی بشری غالب نہیں آئے گا اللہ دی زمین تے کوئی خاکی غالب نہیں آئے گا اللہ دی زمین تے کوئی ناری غالب نہیں آئے گا اللہ دی زمین تے کوئی نوری غالب نہیں آئے گا اللہ دی زمین تے انڈیا غالب نہیں آئے گا اللہ دی زمین تے امریکہ غالب نہیں آئے گا اللہ دی زمین تے فلسطین تے لوگاں تے ظلم کرنے والے غالب نہیں آن گے اللہ دی زمین تے کشمیر تے لوگاں تے ظلم کرنے والے غالب نہیں آن گے اللہ دی زمین تے کنے غالب آنا ہے اللہ فرماندے نے ان اللہ قوی عزیز اللہ دی زمین تے ایک اللہ نے غالب آنا ہے ایک آمنہ دے در یتیم نے غالب آنا ہے اور کوئی نہیں غالب آئے گا اللہ اکبر اللہ حضرات دی وقار میرا فیصلہ نہیں دا تے فیصلہ رب دے قرآن دا اللہ اللہ اور تو قبول کر فیصلہ قرآن دا اور تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا اور تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا زندگی دیاں قسماں رب خود آپ کھاوے لام رکم زندگی دیاں قسماں رب خود آپ کھاوے انگلی سونی جائے اٹھ جاوے انگلی سونی جائے اٹھ جاوے ٹوٹی ہو جاندہ ٹکڑے ہو جاندہ چن آسمان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ دی زمین تے ایک اللہ غالب آئے گا ایک آمنہ دا در یتیم غالب آئے گا کون اللہ ہے جڑا پوری کائنات نظام چلان والا ہے او اللہ ہے کون اللہ ہے جڑی پوری کائنات تو قوت والا ہے طاقت والا ہے او اللہ ہے کون اللہ ہے جڑا پوری کائنات دا رب ہے کلا ہے اللہ دی قسم اٹھا کے کہنا واللہ کلا ہے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں اللہ فرماتے ہیں قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کون اللہ ہے فرمایا تبارک الذی بیدہ الملک وهو علی کل شیء قدیر کون اللہ فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم کون اللہ فرمایا اللہ نور السماوات والارض کون اللہ فرمایا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ کون اللہ فرمایا واللہ خیر الرازقین اللہ پوری کائنات نو رزق دین والی اللہ دی ذات ہے پتھران دے اندر کیڑیاں نو روزی دین والی اللہ دی ذات ہے اللہ میرا ایمان کہندا ہے بگڑے سارے کم بنوندا اللہ ہے ماڑیاں دی گل بنوندا اللہ ہے
ओए बिगड़े सारे कम बनाउंदा अल्लाह ए माड़ियां दी गल बनाउंदा अल्लाह ए ओए पत्थर दे विच कीड़ियां नू कोई फिक्र नहीं पत्थर दे विच कीड़ियां नू कोई फिक्र नहीं पत्थर दे विच कीड़ियां नू कोई फिक्र नहीं क्यों था था रोजी पहुंचाउंदा बोलो था था रोजी पहुंचाउंदा अल्लाह ए बिगड़े सारे कम बनाउंदा अल्लाह ए हुण रहमान खुद कह रहे इंसान नू हो तू मैनू याद कर मैं तेनू याद करां इंसाना ओए तू मैनू याद कर मैं तेनू याद करां विच कुरान दे खुद फरमांदा अल्लाह ए बिगड़े सारे कम बनाउंदा अल्लाह ए अल्लाह मेरी और आप दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे कुरान दा तीसरा मुकाम है अल्लाह फरमाते ने व अकीमुस सलाता व आतुज ज़काता व अतीउर रसूला लअल्लकुम तुरहमून अल्लाह फरमाते ने कायनात दे लोगो नमाज कायम करो तवज्जो नमाज कायम करो और ज़कात अदा करो अल्लाह सोनिया गल समझन अंदर नहीं आ रही हुक्म ते आ गया है नमाज कायम करो और ज़कात अदा करो अल्लाह सोनिया हुन नमाज किवें कायम करनी है हुन ज़कात किवें देनी है ना अल्लाह अकबर अल्लाह सोनिया नमाज कायम कर दा तरीका कुरान पाक दे पहले सपारे अंदर भी कोई नहीं नमाज कायम करन दा तरीका कुरान पाक दे दूसरे सपारे अंदर भी कोई नहीं नमाज कायम करन दा तरीका कुरान पाक दे तीसरे चौथे पैमे छठे हत्ता के कुरान पाक दे तियां सपारे अंदर तरीका कोई नहीं नमाज किंज कायम करनी है अल्लाह फरमाते ने कायनात दे लोगो परेशान होने कोई ज़रूरत नहीं गमगीन होने दियां कोई ज़रूरत नहीं मैं इसलिए अगे फरमाया वातीउर रसूला नमाज कायम करनी है मेरे पैगंबर दे तरीके ते चल के नमाज कायम करनी है अल्लाह दे पैगंबर दे तरीके ते चल के और मेरे पैगंबर दा तरीका क्या है नमाज कायम करनी है वज़ू करके नमाज कायम करनी है क़याम करके नमाज कायम करनी है रुकू करके नमाज कायम करनी है सुजूद करके नमाज कायम करनी है तशहुद करके हज़रात ज़ीवकार सारियां चीज़ां कित्थों मिलदियां ने हदीस पाक विचों मिलदियां ने पता लगा जदों बंदे दी नमाज नबी पाक दे तरीके दे मुताबिक होएगी फिर जाके साडी नमाज कबूल होएगी अगर नबी पाक दे तरीके तो हट के नमाज पढ़ांगे साडी नमाज काबिल कबूल कोई नहीं दी नमाज ओही कबूल है जेड़ी नबी पाक दे तरीके ते चल के होएगी अल्लाहु अकबर अल्लाह हजरात ज़ीवकार केड़ी नमाज है जिदे बारे मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कुर्रतु ऐनी फिस सलात लोगो नमाज मेरी अखां दी ठंडक है नमाज मेरे दिल दा सुकून है नमाज मेरे दिल दा चैन है अल्लाहु अकबर अल्लाह नमाज मेरी अखां दी ठंडक है एक हदीस पाक अंदर आंदा है मेरे पैगंबर फरमांदे ने अस्सलातु मिफ्ताहुल जन्ना लोगो नमाज जन्नत दी चाबी है वीर जी मेरे पैगंबर ने जन्नत दी चाबी सानू दिती है नमाज में पढ़ोगे तो जन्नत दी चाबी मिल जाएगी ना अल्लाहु अकबर अल्लाह आज कितने नौजवान ने जेड़े मस्जिद दे अंदर आना ते दूर दी गल है
نماز پڑھنا تے دور دی گل ہے، مسجد دے اندر آندے ہی کوئی نہیں، مسجد دے دروازے دے اندر گزرتے ہی کوئی نہیں، صدیاں بیت گئیاں، اتنی عمر ہو گئی، 40 سال دی عمر ہو گئی، دنیا تو جا رہی ہے، مسجد دے دروازے نو تکن تو بغیر جا رہی ہے۔ تے پھر کہن گے مولانا ساڈے دلاں نو سکون نہیں آندا، ساڈے دلاں نو چین نہیں آندا، ساڈے دلاں نو قرار نہیں آندا۔ ویر جی کیویں تیرے دل نو سکون آئے گا، کیویں تیرے دل نو قرار آئے گا؟ اللہ میرے پیغمبر دی تو تے حدیث چھڈ دتی ہے، میرے پیغمبر فرماندے نے قرۃ عینی فی الصلاۃ، سکون چاندیو نماز پڑھنا۔ اللہ اکبر، اللہ والا بڑی پیاری گل کردا ہے، وہ ذکر اللہ دا بڑا نرالا، وہ ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلاں نو جوڑن والا، وہ ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلاں نو جوڑن والا۔ وہ تو ذکر تے موتی رول بندیا، اللہ کی اللہ بھول بندیا، اللہ کی اللہ بھول بندیا۔ اور بڑے بڑے ایتھے پھیرا پا گئے، بڑے بڑے ایتھے پھیرا پا گئے، آخر وچ خاک سما گئے۔ بڑے بڑے ایتھے پھیرا پا گئے، آخر وچ خاک سما گئے۔ بستر کر گئی گول بندیا، اللہ کی اللہ بھول بندیا۔ اللہ اکبر، اللہ حضرات زی وقار سکون چاہنا ہے، میرے پیغمبر دی حدیث مان کے نماز پڑھیا کرنا، نماز میرے پیغمبر دے طریقے تے پڑھیا کرنا، تیرے دل نو سکون پہنچے گا، تیرے دل نو راحت پہنچے گی نا۔ اللہ اکبر، اللہ حضرات زی وقار میں دسنا چاہنا، نماز او قبول ہے جڑی نماز میرے پیغمبر دے طریقے تے چل کے ہوئے گی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے، کائنات دے لوگو کل قیامت دا دن ہوئے گا، بندے کولو سب نال پہلے جڑا سوال کیتا جائے گا وہ بندے دی نماز دے متعلق کیتا جائے گا۔ اگر بندے دی نماز ٹھیک ہوئے گی تے بندے دے سارے اعمال ٹھیک ہون گے، اگر بندے دی نماز خراب ہوئے گی تے سارے اعمال خراب ہون گے۔ اس واسطے ویر جی اپنی نماز نبی پاک دی حدیث دے مطابق بنا لے۔ اللہ اکبر، اللہ فرماندے نے وَأَقِیمُ الصَّلَاةَ، نماز قائم کرو، وَأَطِیعُوا الرَّسُولَ، میرے پیغمبر دے طریقے تے چل کے اگے فرمایا وَآتُوا الزَّکَاةَ، زکات ادا کرو نا۔ کنے اونٹ ہون تے کنی زکات ہے، کنیاں گاواں ہون تے کنی زکات ہے، کنیاں بکریاں ہون تے کنی زکات ہے، کنی چاندی ہوئے تے کنی زکات ہے، کنا سونا ہوئے تے کنی زکات ہے۔ یہ ساریاں چیزاں کتھوں مل دیاں نے؟ حدیث پاک دے وچوں مل دیاں نے۔ اللہ اکبر، اللہ سونیاں نماز قائم کرانگے تیرے پیغمبر دے